ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا وقال الله تعالى ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم میری قسمت جگانے کو اللہ کا نام کافی ہے میری قسمت جگانے کو اللہ کا نام کافی ہے ہزاروں غم مٹانے کو اللہ کا نام کافی ہے کڑکتی دھوپ ہو جاتی ہوائیں چلتی ہو کڑکتی دھوپ ہو جاتی ہوائیں چلتی ہو میرے اس آشیانے کو اللہ کا نام کافی ہے میری قسمت جگانے کو اللہ کا نام کافی ہے جب پوچھا کملی والے نے کہا صدیق اکبر نے جو پوچھا کملی والے نے کہا صدیق اکبر نے میرے سارے گھرانے کو اللہ کا نام کافی ہے میری قسمت جگانے کو اللہ کا نام کافی ہے رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی زندگی سے ہر موڑ پر ہر مقام پر ہر لمحہ ہمارے لیے رہنمائی ہے آج میں جس عنوان کو آپ کے سامنے بیان کرنا چاہتا ہوں وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی سیرت کے
وہ چنے ہوئے سچے موتی ہیں جن کو خطبہ حجۃ الوداع سے تعبیر کیا جاتا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام کی زندگی ہر اعتبار سے ہمارے لیے سبق آموز ہے۔ آپ کی زندگی سے ملنے والے وہ خطبات جن کو احادیث میں نقل کیا گیا ہے ان کے مختلف عنوانات ہیں۔ سب سے پہلا خطبہ جو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نبوت کے مل جانے کے بعد صفا پہاڑی پر کھڑے ہو کر فرمایا تھا، یا صبا، لوگوں میری بات سنو، اگر میں کہوں کہ اس پہاڑ کے پیچھے، اس صفا پہاڑی کے پیچھے ایک بہت بڑا لشکر ہے جو تم سب پر حملہ کرنا چاہتا ہے، میری بات کو مانو گے؟ جی ہم مانیں گے۔ پھر جب یہ کہا کہ میں ایک اللہ کی بات آپ کے سامنے رکھنا چاہتا ہوں تو سب نے انکار کر دیا۔ وقت گزرا، حالات بدلے، دن بدلے، رتبے بدلتی چلی گئی۔ پھر آپ صلی اللہ علیہ وسلم سر عام صحابہ کی جماعت میں، مکہ کی بستیوں میں، دار ارقم میں، مکے کی گلیوں میں، کبھی غاروں میں چھپ کر یہ فرمانے لگے، لوگوں آؤ ایک اللہ کی طرف آ جاؤ۔ آج حضرت ابو بکر نے کلمہ پڑھ لیا، پھر حضرت علی المرتضیٰ نے کلمہ پڑھ لیا، خواتین میں حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہم انہوں نے کلمہ پڑھ لیا۔ وقت گزرتا چلا گیا، حالات بدلتے چلے گئے۔ پھر ابتدا میں وہ جو اکیلا پیغمبر تھا صفا پہاڑی پر چڑھنے والا، تقریباً 13 سال نبوت ملنے کے بعد مکہ کی سرزمین میں رہتا ہے، اور اس پیغمبر صلی اللہ علیہ وسلم کو ماننے والوں کی تعداد صرف 340 یا 50 یا 400 کے قریب بنتی ہے۔ پھر مکہ چھوڑ کر مدینہ کی طرف آنا پڑتا ہے۔ وقت گزرا، حالات گزرے، پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینہ میں آئے، آ کر کہنے لگے، لوگوں میں اللہ کا سچا پیغمبر ہوں، اللہ کی دعوت لے کر آیا ہوں۔ پھر حالات بدلتے چلے گئے۔ 8 سال کے بعد جب مکہ چھوڑ کر مدینہ میں آئے تھے تو اس وقت صرف 2 افراد تھے، ایک کا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اور دوسرے کا نام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ یہ 2 فرد تھے جو مکہ چھوڑ کر آنسو بہاتے ہوئے، دل میں پریشانیاں محسوس کرتے ہوئے اللہ کے دین کے لیے مکے سے نکل کے مدینہ کی طرف آ رہے تھے۔ 8 سال کے بعد الحمدللہ آج حالت یہ ہے، دن یہ ہے کہ 10,000 مدینے کے لوگوں سے لے کر، مکے کے مدینے کے ارد و گرد و نواح کے لوگوں کو لے کر نبی علیہ الصلوۃ والسلام کو مکہ کو فتح کرتے ہیں، اور 10,000 کا لشکر لے کر مکہ کے اندر داخل ہوتے ہیں۔ اور زبان میں یہ جملہ الیوم یوم الملحمہ، یہ نہیں ہوگا الیوم یوم المرحمہ، آج سب کو معاف کر دیا جائے گا۔ اس وقت بھی نبی علیہ الصلوۃ والسلام نے امت کی خیر خواہی کا سبق دیا۔ حالات پھر بدلے، 8 ہجری میں مکہ فتح ہوا، واپس مدینہ میں پلٹے، پھر حالات بدلے، 9 ہجری گزرا، بڑے بڑے وفد آ رہے ہیں کلمہ پڑھنے کے لیے، بڑے بڑے قبیلے آ رہے ہیں کلمہ پڑھنے کے لیے، اور اللہ پاک کا وعدہ سچ ہوا، اذا جاء نصر اللہ، مدد آگی، والفتح، مکہ فتح ہوا، ورأیت الناس، محبوب آپ دیکھ رہے ہیں لوگوں کو، یدخلون فی دین اللہ، وہ داخل ہو رہے ہیں اللہ کے دین میں، افواجا، فوج در فوج، بڑے بڑے قبیلے جتھے گروہ مکے کے اندر، مدینے کے اندر، گرد و نواح کے رہنے والے، وہ آپ کے اسلام میں داخل ہو رہے ہیں۔ اب اللہ کی تسبیحات کو بیان کیجئے، اللہ سے بخشش کو طلب کیجئے، دعائیں، التجائیں، آرزویں، تمنی اللہ کے سامنے پیش کیجئے۔ پھر حالات بدلے، نبی علیہ الصلوۃ والسلام جب 10 ہجری کا وقت آیا،
تو آپ علیہ السلام نے منادی کروا دی، فرمایا صحابہ مدینے کے گرد و نواح لوگوں میں یہ میرا میسج بھیج دیں کہ جو اس سال حج کرنا چاہتا ہے وہ آئے میرے ساتھ مکے کی طرف روانہ ہو۔ 10 ہجری میں نبی علیہ السلام نے خانہ کعبہ کے حج کا ارادہ فرمایا۔ سامعین محترم، ذی القعدہ کے مہینے کو نبی علیہ السلام مدینہ سے نکلتے ہیں اور ذو الحجہ کے مہینے میں مکے میں جا کر داخل ہوتے ہیں۔ اس وقت مختلف شہروں کے اندر صحابہ کرام کی جماعتیں موجود تھی، تو سب صحابہ کو پیغام بھجوا دیا گیا کہ آئیں مدینے کے اندر آئیں، مکے کے اندر آئیں، آ کر حج ادا کریں۔ تقریباً 1,25,000 کے قریب صحابہ کرام نے اس وقت حج کیا جو 10 ہجری میں نبی علیہ السلام نے ادا کیا تھا۔ وہ حج نبی علیہ السلام کا پہلا اور آخری حج تھا، اسی لیے اس حج کو حجۃ الوداع کہا جاتا ہے۔ الوداع کا معنی الوداعی، جس کے بعد دوبارہ موقع نہ مل سکے، الوداعی حج کیا۔ تو یہ 10 ہجری کو نبی علیہ السلام نے حج کیا تھا۔ آپ علیہ السلام نے اپنی زندگی میں 1 حج اور 4 عمرے کیے تھے۔ صلح حدیبیہ کے مقام پر آپ علیہ السلام کو روک دیا گیا، آپ حج نہ کر سکے، عمرہ نہ کر سکے، لیکن آپ علیہ السلام نے اس حج صلح حدیبیہ کے مقام پر رک جانے کو بھی عمرے کے اندر شمار کیا۔ اس اعتبار سے 4 عمرے 1 حج کیا، اور الحمدللہ اس مرتبہ جو حالات ہیں دنیا کے، سوموار والے دن میدان عرفات کے اندر سورج کے ڈھل جانے کے بعد ظہر اثر ادا کرنے سے پہلے ایک امام خطبہ دیتا ہے، جس خطبے کو خطبہ حج کہا جاتا ہے۔ وہ ہمارے اس دور میں ان دنوں کے حساب سے سوموار والے دن وہ خطبہ حج ادا کیا گیا، یعنی منگل والے دن وہ خطبہ حج ادا کیا گیا۔ پھر بدھ والے دن عید الاضحیٰ کی نماز ادا کرنے کے بعد پھر میدان مینا کے اندر خطبہ عید ادا کیا گیا۔ پھر جمعرات کو سعودیہ عربیہ کے علاوہ جو باقی ممالک ہیں ان میں خطبہ عید الاضحیٰ پیش کیا گیا، اور آج الحمدللہ جمعۃ المبارک ہے، پوری دنیا میں جمعۃ المبارک کا خطبہ سنایا جا رہا ہے۔ 4 خطبوں کو اللہ پاک نے ترتیب سے جمع کیا تاکہ لوگوں کو دین کی سمجھ آئے، اور اب میں جو آپ کے سامنے بیان کرنا چاہتا ہوں اس بات کو سننے کی ضرورت ہے۔ اب لوگ حج کر کے آئیں گے، آپ ان سے پوچھیں گے جی کیا دیکھا آپ نے، وہ آپ کو بہت کچھ مسائل بتائیں گے، بہت کچھ وہاں کے جو انہوں نے زیارتیں کی، جو ان کا سفر و اسفار ہوا، جو ان کی رحلت ہوئی، جو ان کی زیارات ہوئی، جو انہوں نے کھایا پیا، جو انہوں نے خرچ کیا، جو انہوں نے بچایا، جو خریدا، جو انہوں نے حالات دیکھے، جس طرح رہنا سہنا ہوا، وہ سب کچھ آپ کو سنائیں گے۔ جب آپ ان سے یہ پوچھیں گے، جب آپ کے سامنے میدان عرفات کے اندر خطبہ پیش کیا گیا تھا وہ بھی ہمیں بتلائیں، وہ تو عربی میں تھا، اس کی ہمیں سمجھ نہ آ سکی۔ جب خطبہ عید دیا گیا وہ کیا تھا، وہ بھی عربی میں تھا، وہ بھی ہمیں سمجھ نہ آ سکی۔ پھر کیا سنا آپ نے، ہم نے وہاں سے یہ باتیں سنی۔ اب آئیں جو خطبہ حج نبی علیہ السلام نے 1.25 لاکھ صحابہ کے سامنے سنایا تھا، اس خطبے کے بے شمار الفاظ ہیں۔ اہل علم محدثین نے ان سب روایات کو جمع کر کے جو عنوانات، جو پوائنٹ بنائے ہیں، ان کی تعداد تقریباً 25 سے 30 کے قریب ہے۔ میں آج کے خطبہ میں صرف 10 پوائنٹ، 10 باتیں آپ کے سامنے رکھنا چاہتا ہوں تاکہ آپ لوگ یہ سمجھ سکیں کہ جو نبی پاک علیہ السلام نے میدان عرفات کے اندر اپنے 1.25 لاکھ صحابہ کے سامنے خطبہ حج پیش کیا تھا، اس خطبے میں کیا کیا باتیں نبی علیہ السلام نے پیش کی تھی، ان میں سے پہلی 10 باتیں آپ کے سامنے میں سنانا چاہتا ہوں۔ اللہ پاک سے دعا ہے میں جو کچھ بیان کروں اللہ پاک کلمات حق صحیحہ صادقہ مصدقہ مسلمہ بیان کرنے کی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔ آئیے ذرا سماعت فرمائیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن
अल-यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम 10 हिजरी दे अंदर, हिजरी दा मतलब वे मक्का छड़ करके जदों मदीना मुनव्वरा दे अंदर आए, हिजरत दा पहला साल, दूसरा साल, तीसरा साल करदियां करादियां जदों 10 साल गुजर गए, 10वें साल मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ऐलान करवा दिता, सहाबा तैयारियां कर लो, असी अल्लाह दे घर दियां ज़ियारतां करनियां ने। लक़द सदक़ल्लाहु रसूलहु रुया बिल हक़ लतदख़ुलुन्नल मस्जिदल हराम इंशाअल्लाहु आमीनीन। अल्लाह पाक ने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे ख्वाबां नूं दुरुस्त फरमाया, पूरा कर दिता। आप मक्के दे अंदर दाखिल होए। हज़रात मोहतरमे मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम 1.5 लाख सवा लाख दे करीब सहाबाए कराम ले करके असल दे अंदर गल इस तरह में कि जो मदीने जो निकले तकरीबन 40-50 हज़ार दे करीब लोगों की तादाद है। रस्ते दे अंदर जांदियां जांदियां लोगों को खबर मिलती गई, एक मदीने तो काफिला निकले नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा। आप हज करन दे इरादे दे नाल निकलदे पे ने, लोग सोंदे जा रहे ने, तैयारियां करते जा रहे ने। तैयारियां करदियां जो मक्के दे अंदर पहुंचे, तकरीबन 1 लाख तो ज्यादा तादाद बन गई। वक्त गुजरदियां हज़रात मोहतरमे जदों मैदान अरफात का मुकाम आया, 9 ज़ुल्हिज्जा नूं मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सूरज दे ढल जान तो बाद फरमाया, सहाबा मेरी कसवाना में ऊँटनी लेकर के आओ। आपकी ऊँटनी नूं ले आंदा गया, इस तरह मैदान के अंदर खड़ा कर दिता गया। सहाबा के सामने खड़े होकर के मेरे नबी पाक अलैहिस्सलाम ने जदों इरशाद फरमाया, खुज़ू अन्नी मनासिककुम, खुज़ू अन्नी मनासिककुम। फरमाया लोगों मेरे को अपनी इबादत के तरीके सीख करके ले जाओ, मेरे को अपनी बातें सीख करके ले जाओ। उन्होंने लोगों ने जदों सुनिए, उन्होंने लोगों की तादाद तकरीबन 1.25 लाख के करीब है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाना शुरू कर दिता, अज जेड़ियां बातां तुहाडे सामने मैं जिक्र करना पिया वां, ये ओ बातां ने जेड़ियां 10 हिजरी दे अंदर 9 ज़ुल्हिज्जा नूं मैदाने अरफात दे अंदर मेरे पैगंबर अलैहिस्सलाम ने इरशाद फरमाया। सब तो पहला जुमला जेड़ा मेरे पैगंबर दी ज़बान तो निकलिया, आ मैं तेनों गल सुनावां। पहला जुमला फरमाया, अल्हम्दुलिल्लाहि नहमदुहु, अल्हम्दुलिल्लाहि नहमदुहु, अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु। ए पहले जुमले अल्लाह दी हमदा सुनावा वाले मेरे पैगंबर दी प्यारी ज़बान तो अदा होए। करदियां करादियां फरमाया ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु वहदमल अहज़ाब सदक वअदहु व नसर अब्दहु वहदमल अहज़ाब वहदहु। फरमाया सारियां तारीफां उस अल्लाह वास्ते वे, सारियां हमदा सनावां उस अल्लाह वास्ते वे जिंदा कोई शरीक नहीं, कल्ला सब दा इलाह ते खालिक व मालिक है। फरमाया सहाबा अज उस अल्लाह ने अपने वादे सच कर दिते ने, अज उस अल्लाह ने अपने मुहम्मद की मदद कर दी है। फरमाया सारे बड़े बड़े लश्करां नूं शिकस्त ज़दा कर दिता है। हज़रात मोहतरमे मैं तुहानूं दसना चाहना वां, जो बंदा यारियां रब नाल लगांदे रब जाया नहीं करिया करदा। ओ यारी सच्चे दिलों रब नाल जोड़ बंदिया। ओ जदों मक्के तो निकले सन 2 बंदे सन, तू बहा के निकलते पे सन। 10 साल दा अरसा गुजरिया, 1.25 लाख दा
مجمع مکے اندر جمع ہو گیا او یاری سچے دل رب نال جوڑ بندیا او بوہا پروردگار دانا چھوڑ بندیا او یاری سچے دل رب نال جوڑ بندیا اوندے در تے تو کدی آیا ہی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں اوندے در تے تو کدی آیا ہی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں وہ بخشے جتے انہیں ڈاکو چور بندیا او یاری سچے دل رب نال جوڑ بندیا میرے پیغمبر خطبہ ارشاد فرماندے پینے پھر میرے پیغمبر نے فرمایا صحابہ ایوہ الناس اوے لوگو گل سنو توجہ نہ سنو ایک حدیث دے بھی لفظ نے فرمایا چپ کر جاؤ شور نہ پاؤ چپ کر جو ذکر نو ذرا بند کر دیو چپ کرو ذرا توجہ نہ میری باتاں سنو حضرت محترم میدان عرفات دے اندر سارے لوگوں دا مجمع بالکل خاموش ہو جاندا ہے حضرات محترم میرے پیغمبر جدو اس بستی دے اندر کھڑے ہو کر کے اعلان کریا کر دے سن کو سنن واسطے تیار نہیں ہویا کردا سی اج سوا لاکھ دا مجمع توجہ نہ سندا پیا ہے سنیاں دے ذرا میرے پیغمبر فرماندے نے اسمعوا قولی او میری باتاں سن کر کے لے جاؤ فإنی لا ارانی وإیاکم ان نجتمع فی ھذا المجلس ابدا بعد عامہم ھذا فرمایا صحابہ مینوں نہیں لگدا کہ آئندہ سال ہوے تے میں بھی تے تسی سارے جمع ہو کر کے اس جگہ تے موجود ہوئیے مینوں انج محسوس نہیں ہوندا پیا ہو سکدا ہے میرا آخری حق ہے جڑا میں تواڈے اندر ادا کرنا پیا وا زیادہ میری باتاں توجہ نہ سنیاں دے ذرا حضرات محترم میرے پیغمبر صلوات و سلام فرماندے پے نے صحابہ خاموشی نہ سن دے پے نے پہلا جملہ اس تو بعد مخاطب کر لین تو بعد جڑا میرے پیغمبر نے ارشاد فرمایا صحابہ فرمایا ایھا الناس اے دنیا کائنات دے لوگو ان اللہ یقول بے شک اللہ پاک نے اپنے قرآن پاک کے اندر ارشاد کر دیتا ہے محبوب سونے کی ارشاد فرما دیتا ہے فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اکرمکم عند اللہ اتقاکم فلیس لعربی حدیث لفظ نے قرآن پاک کے اتقاکم تک آیت میرے پیغمبر نے پڑھیا پھر میں فلیس لعربی علی عجمی فضل ولا لعجمی علی عربی ولا لاسود علی ابیض ولا لابیض علی اسود فضل الا بالتقوی فرمایا لوگو سنو سنو میں پیغمبر کی باتاں سن کر کے لے جاؤ فرمایا لوگو بے شک اللہ پاک نے تانوں سارے نو آدم تے حوا دے ذریعے پیدا کر دیتا ہے اور تواڈے قبیلے الگ بناتے تواڈیاں شکلاں الگ بناتیاں تواڈیاں برادریاں الگ بناتیاں تواڈیاں بولیاں الگ بناتیاں تواڈے بولی نو الگ بناتا تواڈی نظراں نو الگ بناتا تواڈے نصیبے نو الگ بناتا تواڈی تقدیر نو الگ بناتا فرمایا لوگو گلاں سن لو یہ ساری چیزاں الگ الگ نے یہ سارے معاملات الگ الگ نے شکلاں صورت الگ الگ نے گل بالکل ٹھیک ہے لیکن اللہ پاک دیا اس بندے دا مقام ہے ان اکرمکم عند اللہ اتقاکم تیرا سب تو زیادہ اللہ دے کول ڈرن والا ہوئے گا وہی رب دے نزدیک سب تو پیارا بندہ ہوئے گا فرمایا مت سمجھیا دے کہ کوئی عربی نسل دا بندہ ہے انہوں اجمیت فضیلت دے دیتی جائے مت سمجھیا دے کوئی اجمی توہان والا دوسرے عرب تو علاوہ والا کے توہان والا انہوں اجمیت فضیلت دے دیتی جائے وہ مت سمجھیا دے کوئی کالے رنگ دے ان دی شکل مجوب ہے وہ جڑا سفید رنگ دے ان دی شکل بڑی پیاری ہے فرمایا عربی نو اجمی تے نہیں کالے نو چٹے تے نہیں تے چٹے نو کالے رنگ تے کوئی مقام و مرتبہ حاصل کوئی نہیں ہاں تقوی دی بنا
फरमाते जेड़ा बंदा तकवे वाला होएगा वही रब दे नजदीक सब तो प्यारा होएगा। हजरत मोहतरम पिछले दिनों के अंदर 4-5 दिन तो पहला एक व्हाट्सएप ते वीडियो ते एक तस्वीर बड़ी वायरल हो रही है। उस तस्वीर को देखिया गया खाना काबा दे सामने लोग जमा ने तस्वीर खिंच करके किसी ने शेयर की है। उस तस्वीर के अंदर एक काले सियाह रंग का बंदा खड़ा है, नाल कोई अरबी नस्ल के लोग खड़े ने, मिस्र के रहने वाले भी खड़े ने, कई रंग चिट्टे नस्ल के चिट्टे रंग वाले ते काले सियाह रंग वाले बंदे खड़े ने। जो मैं तस्वीर वेखी है नाल अल्लामा इकबाल दे चंद जुमले भी याद आ गए। तेरे घर में आए तो सभी एक हुए, तेरे घर में आए तो सभी एक हुए, ना कोई बंदा रहा ना कोई बंदा नवाज, एक ही सफ में खड़े हो गए। महमूद अयाल, महमूद अयाल, महमूद आकाए ते अयाद उनका गुलाम है। जो नमाज का वक्त आया दो बंदे सन नमाज अदा करन लगे, अल्लामा इकबाल ने शेर बना दिता, एक ही सफ में खड़े हो गए। महमूद अयाल, ना कोई बंदा रहा ना कोई बंदा नवाज, बंदा हो साहिब मोहताजो गनी एक हुए, बंदा व साहिब मोहताजो गनी एक हुए, तेरे घर में आए तो सभी एक हुए। हजरत मोहतरम किसी ने कोई मुकाम मर्तबा कोई नहीं, सब अल्लाह दे घर दे अंदर बराबर है। ये भी मेरे पैगंबर इस्लाम ने नक्शा बयान फरमाया। वक्त गुजरता चला गया, फिर फरमाया सहाबा गल सुनना, हजरत आदम पैगंबर इस्लाम को अल्लाह पाक ने मट्टी तो पैदा फरमाया और हजरत आदम पैगंबर सलाम दी सारी नस्ल चलती आ रही है। हर मैं सहाबा तुहाडा माल एक दूजे ते हराम कर दिता गया है, तुहाडियां एक दूजे ते इज्जत नूं पमाल करना हराम कर दिता गया है। हर मैं सहाबा अरब के खानदान दे अंदर, अरब के खानदान ते मक्के ते मदीने दे लोगों के दरमियान जेड़े भी दुनियावी कारनामे सन, जेड़ी भी जहालत दियां रस्मां सन, जेड़े भी दुनियावी मामलात दे गुनाह सन, वो सारे मेरे कदमां दे नीचे अल्लाह पाक ने रोक दिते ने। अज तो बाद कोई भी जहालत दा काम इस बस्ती दे अंदर नहीं कीता जाएगा। हाँ फरमाया जेड़ा पहले वक्तां तो चलदा आ रहा है कि हाजी आंदे ने, हाजियां नूं पानी पिलाया जांदा है, ज़मज़म पिलाया जांदा है, फरमाया उसे तरह ज़मज़म पिलाया जाएगा। जेड़ा खाना काबा दी देखभाल दा अंदाज़ है उसे तरह उसे खानदान दे अंदर कायम ते दायम रहेगा। तवज्जो फरमाया जरा फिर मेरे पैगंबर सलाम ने मुखातब होकर के चौथे नंबर पे फरमाया, क्योंकि कुरैश के लोग कसरत दे नाल उस इलाके दे अंदर उस खुतबे दे अंदर तशरीफ फरमा सन। मेरे पैगंबर सलाम ने कुरैश के खानदान को मुखातब होकर के फरमाया, फरमाया मेरे कुरैशियो मेरी गल तवज्जो ना सुनो जी जी अल्लाह दे पैगंबर सलाम दी सुनदे पया की फरमांदे पे हो। फरमाया ला तुदीउ बिदुनिया तहमिलूनहा अला रिकाबिकुम वयजीउन नास बिल आखिरा वयजीउन नास बिल आखिरा फला अगनी अनकुम मिनल्लाहि शैया। फरमाया कुरैश के लोगों तो कल क़यामत वाला दिन आएगा, सारी दुनिया अल्लाह दी दरबार अंदर आएगी, सारी दुनिया कायनात दे चंगे माड़े लोगों को जमा कर दिता जाएगा। फरमाया ए ना होवे तुसी जो अल्लाह दी दरबार अंदर आओ तुसी दुनिया की वजह तो तुहानू रिजेक्ट कर दिता जाए, तुसी दुनिया लै करके आओ, जेडे बाकी लोग ने आखिरत दा समान लै करके आन। फरमाया ते अंज दा मसला बन गया, फिर मैं मुहम्मद तुहाडियां सिफारिशां कहंदे करांगा, मैं तुहाडा ख्याल कहंदे करांगा, तुसी मेरे तरबियत याफ्ता ख्याल करया दे, दुनिया ते रह के आखिरत नूं ना भुल जाया दे। ओ क्या मान बेगानी चीज उते हर कदम संभल के चा बंदिया। मेरा पैगंबर अपने कुरैशियां नूं कहंदा पिया ओ मैं सैयद हुन्ना वां, मैं शाह हुन्ना वां ते मैं चौधरी हुन्ना वां, आ मैं तैनूं अपने पैगंबर दा खानदान वखावां। आप बार बार कही जा रहे ने ओ दुनिया की वजह तो अपने गुनाह ना ले करके आया दे, आखिरत दा कोई साजो सामान ले करके आया दे। ये अजीब गल होगी ना कि दुनिया वाले नेकियां ले करके आए ने ते मेरे कुरैशी दुनिया लै करके आए ने। ओ क्या मान बेगानी चीज उते हर कदम संभल के चा बंदिया, ओ तेरा दूजा सा ना आवे ना
رب دی یاد بلا بندیا ایتھے جوڑ امیر غریباں دے ایتھے جوڑ امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے او جڑے لکھاں ارباں روپیاں لگا کر کے سمندر دے اندر سفر کرن واسطے ٹائٹینک دا جہاز ویکھن واسطے گئے نے انہاں نوں کفن تک نصیب نہیں ہویا ایتھے جوڑ امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے او جڑے کپڑے بدن اُتے پائے ہوئے نے اے وی لینے سائیاں لا بندیا توجہ کرے اب ذرا پھر میرے پیغمبر سلام نے فرمایا قریش والو اگلیاں باتاں توجہ نہ سنیاں دے فرمایا یا معاشر قریش اے قریش جوانو قریش بزرگو گل سنو نا ان اللہ قد اذهب عنکم نخوۃ الجاہلیہ وتعظمہما بالآباء فرمایا صحابہ قریش لوگو اللہ پاک نے سارے جہالت کے کم تواڈے تو دور کرن دا اعلان جاری کر دیتا ہے فرمایا اج تو بعد اپنے ماں باپ تے فخر نہ کریا دے اپنے ابا اجداد تے فخر نہ کریا دے عرب دے لوگاں دے اندر برائی بالکل عام ہویا کردی سی اور کئی ایسے لوگ بھی ہویا کردے سن ایک دوجے نوں تانا ماریا کردے سن او میرا باپ بڑا وقت دا بڑا اچھا بندہ ہے او تیری ماں کسے دور دے اندر فحشہ تے بدکارا ہویا کردی سی تو اس ماں دا پتر ہے نا اس طرح گلاں کر کے ماں باپ دے تانے مار کے ضد کر دیتا جاندا ایک دوجے نوں نیچا وکھایا جاندا حضرات محترم اولاد دا کی قصور ہے بیٹیاں دا کی قصور بندا ہے بیٹے دا کی قصور بندا ہے باپ دے شراب پیندا تے اولاد دا کی قصور ہے ماں اگر بدکارا بندی ہے ماں اگر وقت تے زمانے دی بری خاتون بندی ہے تے اولاد دا کی قصور بندا ہے عرب دے لوگاں دے اندر اے جملے پائے جایا کر دے حضرات محترم جے ماں نے کوئی گناہ کیتا ہوندا باپ نے کوئی غلطی کیتی ہوندی اندیاں نسلاں تک جملے یاد رکھ کے تانے ماریا کر دے سن حضرات محترم میرے پیغمبر نے فرمایا اج تو بعد کوئی بندہ اپنے ماں باپ تے فخر نہیں کرے گا اپنے آپ میں وڈا نہیں سمجھے گا میں فلانے خاندان دا تو فلانے تھلڑے خاندان دا میں چودھری خاندان دا تو کمی خاندان دا اج تو بعد اپنے ابا اجداد تے فخر نہیں کیتا جائے گا توجہ کرے اب ذرا فرمایا جہالت دے کم نے اور حدیث پاک کے اندر آندا ہے فرمایا میری امت دے لوگ قیامت تو پہلا اپنے خاندان تے فخر کرن لگ جان گے اپنے آپ تے نسب کرن لگ جان گے اپنے آپ تے غرور تے گمنڈ کرن لگ جان گے اے تو میرے پیغمبر اسلام نے منع کر دیتا ہے توجہ کرے اب ذرا ہاں کسے موقع تے میرے پیغمبر اسلام نے کافرن لکارن واسطے گل کیتی ہے انا ابن عبد المطلب میں عبد المطلب دا پوتا ہاں میدان جنگ دے اندر آیا ہاں آؤ لڑو میں نہ جڑا بندہ طاقت رکھ دے میں نہ لڑن دی لیکن عام معمولی اعتبار دے نال میرے پیغمبر نے منع فرمایا صحابہ اگر کسی نبی دا ذکر ہوندا ہوئے نال میرا بھی ذکر ہوندا ہوئے مینوں بھی کسی نبی تو فضیلت نہ دیا دے کہ میرا پیغمبر ثابت تو حال ہے تسی عیسائی قبیلے دے ہو تواڈا پیغمبر عیسی دا مقام چھوٹا ہے تواڈے پیغمبر موسیٰ دا مقام چھوٹا ہے ساڈے پیغمبر محمد دا مقام اونچا ہے ہر میں صحابہ مینوں فضیلت نہ دیا دے ہاں اللہ دے ہاں سارے پیغمبر اعلیٰ و بالا نے سارے پیغمبر اونچی ذات والے نے اونچی شان والے نے توجہ کرے اب ذرا اپنے خاندان تے حسن نسب تے فخر نہ کریا تے میں چودھری خاندان دی بیٹیاں ایک غریب خاندان دی بیٹی اس گھر دے اندر آ گئی ہیں میرا خاندان بڑا اونچا ہے میں سب تو زیادہ پڑھی لکھی تے گریجویٹ گھر دی خاتون ہاں تو ایک ان پڑھ تے جاہل تے دیہات دی رہن والی خاتون ہے تیری کوئی اوقات نہیں ہر میں جہالت دیاں گلاں بالکل ختم کر دیو اگلیاں باتاں میرے پیغمبر نے بیان فرمائیاں ہر میں سنو صحابہ ان دماءکم و اموالکم و اعراضکم علیکم حرام جب شراب پینی حرام ہے ہمیں مال لٹنا بھی حرام ہے جب کسی نہ شراب پینی حرام ہے
نے کسی بھی عزت یا بروزی کرنا بھی تواڈے تے حرام کر دیتا گیا ہے. کسی واسطے جائز کونی کہ بدلہ لین واسطے کسی دا خون بہا دیتا جائے. کسی واسطے جائز کونی اپنے آپ عزت والا ثابت کرنے واسطے جھوٹ بول کر کے پیسے دے کر کے دوسرے دی عزت نو پامال کر دیتا جائے. کسی واسطے جائز کوئی نہیں. اور اگلیاں باتاں میرے پیغمبر نے فرمائیاں قیامت تک کسی واسطے جائز کونی کہ کسی دی عزت نو پامال کیتا جائے. اور میں جویں خانہ کعبہ دی عزت ہے تواڈے مال دی بھی عزت ہے. جویں خانہ کعبہ دی عزت ہے تواڈی عزت دی بھی عزت ہے. جویں خانہ کعبہ دا مقام ہے تواڈے خون دا بھی دا مقام ہے. توجہ کری اب ذرا میں تے کئی کتاباں دے اندر پڑھیا ہے خانہ کعبہ دے پتھراں تو زیادہ اللہ پاک نے انسان نوں عزت دے دیتی ہے. اللہ پاک نے انسان نوں اپنے ہاتھ نہ بنایا پھر انسان نے اپنے ہاتھاں نال اللہ دے گھر خانہ کعبہ نوں بنایا. اب توجہ کردا جائی میرے محترم بھائیو اگلیاں باتاں جڑیاں میرے پیغمبر علیہ السلام نے فرمائیاں بلکہ ایک حدیث دے اندر میں یہ جملے پڑھ کر کے آیا ہاں. آپ علیہ السلام نے فرمایا صحابہ اگر بندہ مر گیا دنیا تو ٹر گیا انہوں بھی زیادہ مضبوطی دے نال نہ پکڑیا کرو. انہوں بھی زیادہ کھچا تانی نہ کریا کرو. انہوں زیادہ اس طرح نہ لٹایا کرو کہ ان دے جسم نو درد محسوس ہوئے. ان دی ہڈی نو نہ توڑیا کرو. ان دے بازوں نو نہ مروڑیا کرو. ایک بندہ قدرتی طور تے مر گیا ان دا جسم آکڑ گیا ان دا جسم اس طرح آکڑیا ہویا ہے انہوں سیدھا کرن تے کافی مشقت محسوس ہوندی پئی ہے. اور میں اس طرح میں انہوں تکلیف ہوئے گی ان دا بھی خیال کریا دے. ساڈے معاشرے دے اندر پوسٹ مارٹم کیتا جاندا ہے. ساڈے معاشرے دے اندر جسم نو لیرا لیرا کر دیتا جاندا ہے. او کدھر گیا تیرا تعلیم کدھر گیا تیرا علم او کیڑا علم سے کر گیا کہ تو انسان دا جسم تیر دا پیا ہے. میرے پیغمبر نے اس کو بھی منع کر دیتا ہے. ناخن توڑن کو بھی منع فرمایا ہے. اج دے معاشرے دے اندر پورا جسم ہی کٹ لیا جاندا ہے. آپ علیہ الصلوۃ والسلام نے منع فرما دیتا. اگلیاں باتاں فرمائیاں فرمایا فلا ترجعوا بعد ذلن فلا ترجعوا بعد ذلن لا يضرب بعضكم رقاب بعض. عرب دے لوگاں دے اندر ایک یہ بھی گل پائی جایا کرتی سی چھوٹی موٹی گل ہوگی بندہ فوری بازو ٹنگ لیندا ٹنگ کر کے گریبان ہی پھڑ لیا کردا. اور تو کون نے مینوں گل کرن والا بازو پکڑیا جاندا تے لڑائی جھڑ جاندی خاندان کٹا ہو جاندا تلواراں نکل آندیاں تے قتل و غارت عام ہو جایا کردی. میرے پیغمبر نے فرمایا صحابہ اج تو بعد کوئی گمراہ نہ ہو جایا دے. ایک دوجے دیاں گردناں پکڑن لگ جاؤ ایک دوجے نوں قتل کرن لگ جاؤ. میں صحابہ اج تو بعد گمراہ نہ ہو جایا دے. اور لوگ اج تو بعد گمراہی اندر نہ چلے جایا تے لڑائی تو منع کر دیتا. اگلیاں باتاں میرے پیغمبر اسلام نے فرمایا. اور مینوں یاد ہے الطاف حسین خالی رحمت اللہ تعالی علیہ انہوں نے ساریاں باتاں اپنی ایک نظم دی اندر بیان کر دیتیاں جڑیاں میرے پیغمبر علیہ السلام نے حجۃ الوداع دے موقع تے اپنے صحابہ دے سامنے بیان فرمائیاں. اور سنیاں دے ذرا زمانے میں بگڑے ہوں کو سوارا زمانے میں آنڈے تو لڑائیاں ہو گئیاں پانی دے گلاس تو لڑائیاں ہو گئیاں. تو میری فصل دی اندر جانور کیوں چرانا پہ لڑائیاں ہو گئیاں. تو دوڑ دے اندر میرے کو تو جتنیاں لڑائیاں ہو گئیاں. زمانے میں بگڑے ہوں کو سوارا بہت دل سے سوئے ہوں کو جگایا. زمانے میں بگڑے ہوں کو سوارا بہت دن سے سوئے ہوں کو جگایا. جہالت کی رسمیں مٹا دینے والا کہانت کی بنیاد ڈھا دینے والا سر احکام دین پر جھکا دینے والا فقط ایک خدا کے لیے سب کچھ لٹا دینے والا. جہاں کر دیا
گرم گرما گئے وہ جہاں کر دیا نرم نرما گئے وہ میدان بدر دی اندر کھڑا کیتا شیشہ پلائی دلوا دیوار بن گئے نماز اندر کھڑا کیتا پیرا نہ پیر ملان والے بن گئے اللہ اکبر اللہ زمان ہر آفت میں سینہ سپر کرنے والے فقط ایک اللہ ہی سے ڈرنے والے ہر آفت میں سینہ سپر کرنے والے ہر آفت میں سینہ سپر کرنے والے فقط ایک اللہ سے ڈرنے والے دیے پھر دل ان کے مکر و ریا سے ڈرا ان کے دلوں کو صدق و وفا سے ڈرا ان کے دلوں کو صدق و وفا سے بچایا انہیں کذب و افترا سے بچایا انہیں کذب و افترا سے کیا سرخرو ان کو خالق خدا سے بھڑکتی نہ تھی خود بخود آگ ان کی شریعت کے قبضے میں تھی باغ ان کی جہاں کر دیا نرما گئے وہ جہاں کر دیا گرما گئے وہ راہ حق میں تھی دوڑ باغ ان کی شریعت کے قبض میں تھی جان ان کی بتوں کو عرب و عجم سے نکالا بتوں کو عرب و عجم سے نکالا ہوا جس سے اسلام کا بول بالا فرمایا لڑائیاں نہ کریا جے اج تو بعد وہ بندہ کوئی چنگا لگدا لڑائی کردا وہ یقین پوچھو جیڑا بندہ انہاں ہاتھ چوک کر کے کسی واسطے دعا منگدا ہے وہ کدی بھی اس ہاتھ نہ کسی دا گریبان نہیں پھڑے کیونکہ انہوں پتہ ہے کہ رات دے تنہائی دے وقت میں اپنے بھرا واسطے دعا مانگ کر کے آیا میں کیویں اپنے بھرا دا گریبان پھڑا انہاں اس زبان دے لفظاں دے نال ہی میں دعا کیتی اللہ پاک میرے بھرا دے گناہ معاف کر میرے بھرا دے اندر بڑی گندی خصلت موجود ہے میرے بھرا نو ہدایت دے صبح دے وقت تو بھرا کدی بھی اپنے بھرا نو گالا نہیں کڈدا نظر آئے آزما کے دیکھ لو اللہ پاک نے اس نبی علیہ السلام دے نا لفظاں دے اندر تشریح ایڈی پیاری رکھی ہے کہ بندہ سوچ بھی نہیں سکتا اللہ پاک سانو سمجھن دی توفیق عطا فرمائے وہ تے لوگ ایک روایت دے اندر آندے وہ بس انی گل تے لڑائی پی جاندی سی تو میرا کہانی آکھنا ویکھیا کیوں تو کون نہ مینوں ادا ویکھن والا اکھاں کڈ کر کے لڑائی پی بندہ قتل ہو گیا آ تے حالات سن انہاں لوگاں دے آپ علیہ السلام نے ایک دوجے نال لڑن والے تو انہوں صف تے لیا کے کھڑا کرتا فرمایا صف دے اندر کھلونا نہیں پیرا نہ پیر ملا کے کھلونا کندھے نہ کندھا ملا کر کے کھلونا وہ جڑا ایک دوجے تے کندھیاں تے وار کریا کرتے سن فرمایا کندھی ہن جوڑ کے کھلویا کرنا ایک دوجے دے ہڈ نہ ہڈ کٹن دا ایک دوجے دے ڈکرے کرن دا دھمکیاں دین دا جملہ بولیا کریا کرتے سن فرمایا ایک دوجے نہ گٹے نہ گٹا لگا کے کھلونا اڈی نہ اڈی لگا کے کھلونا پیر نہ پیر جوڑ کر کے کھلونا ایویں دا میرے پیغمبر نے تربیت کر کے انہاں نو ایک معاشرے دے اندر انسان بنا دیتا کوئی آ کے سنے تو سی میرے پیغمبر دی باتاں انہوں سمجھ آئے کہ واقعی میرے محبوب علیہ السلام دے فرمائے ہوئے قانون سب تو اعلیٰ قوانین نے اج دے پارلیمنٹاں دے اندر تبدیلیاں ہو سکدیاں نے لیکن میرے پیغمبر علیہ السلام دے قانون اندر کبھی تبدیلی نہیں آ سکتی تبدیل ہویا کہ مسلمان تبدیل ہویا ہے تبدیل ہویا کہ اج دا نوجوان تبدیل ہویا ہے پوری زندگی پورا مہینہ رمضان دے اندر روزے رکھن والا جس طرح چند چڑھدا ہے سب تو پہلے اپنے آپ کو تبدیل کر لیندا ہے حضرات محترم آؤ میں تمہانوں دساں
اگلیاں باتاں جو میرے پیغمبر اسلام نے بیان فرمائیاں ہن صرف 4 باتاں رہ گئیں گل مکمل 6 باتاں مکمل ہوئیاں سنو ذرا اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ دے سامنے خطبہ حجۃ الوداع جڑا بیان کیتا ہے اندیاں پہلیاں 3 باتاں ذکر کرنا پیاں 6 بیان کر دتیاں نے 4 باقی رہ گئیاں سنیا ذرا 7 نمبر جملہ فرمایا فمن کانت عنده امانتن فمن کانت عنده امانتن فرمایا صحابہ جس بندے نے کسی نو کوئی امانت پکڑائی ہوئے وہ بندہ لیا کر کے اپنی امانت نو دے سپرد کر دے وے باقی لفظاں دے اندر پڑھیا ہے اگر کسی بندے نے کسی موقع محالتے کسی جانور دی اثر رسی چوک کر کے اپنے قبضے دے اندر لے لی سی دوران سفر کر دیاں کسی دا صافہ چوک کر کے پکڑ لیا سی چلو اندکا دی ضرورت ہے کسی نو دین دی حضرات محترم کئی لوگاں نے کئی صحابہ کرام نے وہ رسیاں پکڑ کر کے اعلان کرنا شروع کر دیتا اور رسی مینوں ملی ہے کسی پرا دیو وے تے آ کے لے سکدا ہے آ مینوں کپڑا ملی ہے آ مینوں برتن ملی ہے کسی پرا دو وے آ کے لے سکدا ہے فرمایا امانتاں دے حقداراں نوں واپس کر دیو حضرات محترم کتنا پیارا دین میرے پیغمبر اسلام دا بیان فرمایا اگلیاں باتاں بیان فرمایا 8 نمبر فرمایا ایھا الناس کل مسلمین اخو المسلم ان المسلمین اخوۃ فرمایا مسلمان دا بھرا ہویا کر دے مسلمان دا بھرا ہے اور دنیا کے اندر جتنے مسلمان ایک دوسرے دے بھرا اللہ پاک نے بنا دیتا ہے توجہ کریا دے ذرا پھر 9 نمبر تے بیان فرمایا ارکاءکم بار بار جملے بولے ارکاءکم فرما اپنے غلاماں دا خیال کریا دے اپنے نوکراں دا خیال کریا دے حضرات محترم عرب دے لوگاں دے راجی دستور پایا جاندا ہے ہر بندے اپنے نال ایک غلام رکھیا کر دے ہر عورت نے ایک ملازمہ دیتی جایا کر دی ہے حضرات محترم آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ اپنے غلاماں دا خیال کریا دے حدیث پاک کے اندر آندا ہے پھر کئی جڑے لوگ سن اپنے غلاماں الگ بٹھایا کرتے سن اپنی نہ دسترخوان تے بٹھا لیا کرتے سن دوستو غلام دے سامنے اس طرح اناج آیا کردا وہ اپنے مالک نو شرماندیاں ہویا سامنے زیادہ نہیں لیا کردا سی خود چک چک کر کے سامنے رکھیا کرتے سن کھا پتر رج رج کر کے کھا جنہ مرضی کھا حضرات محترم دے صحابہ دی تربیت میرے پیغمبر نے کر دیتی اج ساڈے معاشرے دے اندر ساڈیاں دکاناں دے اندر انجویا کردا ہے دوپہر دا وقت ہوندا ہے مالک بھی کھانا کھاندا پیا ہے سارے بڑے بڑے ملازم بھی کھانا کھاندے پئے نے سارے سینئر کھانا کھاندے پئے نے سب تو زیادہ جونیئر ہے نا سب تو زیادہ کم درجے دا ملازم ہے وہ پوری دکان دی دیکھ بھال کردا پیا ہے آپ سارا کھانا کھا رہے نے وہ کلا دکان چلاندا پیا ہے حضرات محترم لیکن اگر انصاف دی گل سنو گل اس نہ پھبے گی سارے بہ گئے نے کٹھے رل کر کے کھانا کھاندے پئے نے 10-15 منٹ نہ کوئی ایڈا فرق نہیں پین لگا توجہ کریا دے ذرا صحابہ کرام نے فرمایا جس طرح دا تسی کھاندے اس طرح دا اپنے غلاماں نوں کھلایا کرو پھر فرمایا اگر تواڈے وچوں ایک بندے نے غلام رکھے او تواڈے واسطے دوپہر نوں روٹیاں پکا کر کے لے آئے انہوں کھانا لازمی کھلاؤ 2-4 لقمے دے چھڈو نے اگ بھی برداشت کیتی ہے دھواں بھی برداشت کیتا ہے پھر فرمایا جداں دا تسی لباس پہن دے ہو اپنے غلاماں نوں اوتاں دا لباس پہنایا کرو پھر کئی صحابہ دی سیرت تو سبق ملدا ہے مہینے بعد یا سال بعد بازار دے اندر جایا کر دے سب تو پہلا کیا کر دے اپنے غلام نوں کہندے کپڑا پسند کر لے وہ کپڑا پسند کریا کردا کپڑا پسند کر لیندا پھر مالک کیا کردا اس کپڑے دے نال دے 2 سوٹ تیار کر دے جویں تے میرے غلام نے پسند کیتا اوویں دا میں ہی پا لواں گا حضرات محترم دیے پھر دل ان کے مکرو ریا سے بھرا ان کے دلوں کو صدق و وفا سے اگلیاں باتاں ہر میں خالی بات پہناؤ اچھا کھانا کھلاؤ 10ویں نمبر تے میرے پیغمبر نے فرمایا آخری باتاں فرمایا الا کل شیء من امر الجاہلیہ تحت قدم موزون و دماء الجاہلیت موزون میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا خاندان قریش اس
خاندان دے ایک بیٹا جندا نام ہے آدم بن ربیہ بن خارج، یعنی کہ رشتے دے اندر نبی پاک علیہ السلام دا بھتیجا لگدا پیا ہے۔ حضرت عبداللہ دے ایک برا حارث بھی ہے، حارث دے خاندان تو چلدا آیا ایک بچہ جندا نام آدم بن ربیہ، رشتے دے اندر میرے پیغمبر اسلام دا بھتیجا لگدا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا لوگو مینوں بالکل گل یاد ہے، میرے خاندان دا ایک دودھ پیندا بچہ تقریباً 1.5-2 سال دا 1.5-2 سال دا بچہ دودھ پیندا ہویا اپنے گھروں باہر نکلے اور گلی دے اندر کھیڑدا پیا ہے۔ فرمایا حذیل قبیلے دے لوگوں نے اپنی دشمنی دا بدلہ لیندے ہویا آگ اس بچے نے اتنا گلا نپ کر کے قتل کر دیتا۔ فرمایا مینوں یاد ہے تواڈے سارے ظلم و ستم یاد ہے، میں چاہواں تے بدلہ لے سکنا پر سارے نوں معاف کر دیتا ہے، میں خون دا بدلہ نہیں لواں گا قبیلہ حذیل تو، میں سارے نوں معاف کر دیتا ہے۔ صحابہ جے تواڈے تو کسے نے کسے دے کول بدلہ لینا ہوے وہ ایک دوجے نوں بالکل معاف کر دیو، اج تو بعد وچ دھرتی تے اللہ دا نظام قائم کر دیتا جائے گا۔ یہ 10 باتاں تواڈے سامنے میں بیان کر دتیاں نے، آؤ میرے محترم بھائیو جہڑیاں باتاں تانوں دسنا چاہنا وا۔ غرض جو بھی برائی تھی ان میں پائی جاتی تھی، غرض جو بھی برائی تھی ان میں پائی جاتی تھی، نہ تھی آنکھ میں شرم و حیا گر گر بے حیائی تھی، نہ تھی آنکھ میں شرم و حیا گر گر بے حیائی تھی۔ وہ اپنے ہاتھ سے بت بناتے تھے، وہ اپنے ہاتھ سے بت بناتے تھے، انہی کے سامنے جھکتے انہی کی حمد گاتے تھے۔ کسی کا نام عزا تھا کسی کو لات کہتے تھے، ہبل نامی بڑے بت کو بتوں کا باپ کہتے تھے۔ جب اللہ نے ان پہ اپنا رحم فرمایا، جب اللہ نے ان پہ اپنا رحم فرمایا تو عبداللہ کے گھر میں خدا کا لاڈلا آیا۔ صلی اللہ علیہ وآلہ وسلم وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔